صلي على محمد المالك محمد ایک صلوات سارے بلند آواز نال پڑھو بہت بڑی عبادت ہے صلوات سارے بلند آواز نال پڑھو والے نعرہ تکبیر احسان میرے مالک دا جو سانو انسان بنائے بندہ جس دا کھاوے اس دا گا اس دا شکریہ دا چکرو نام چچو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سب بولو کل ایمان نعرہ حیدری صلوات عبادت سارے بلند آواز نال پڑھو آل محمد ذات دعا ہے مظلوم کربلا دے ذکر دا صدقہ اللہ میرے برادر بھائی علی حیدر دا پرخلوص اے تمام پاک بی بی اپنے دربار وچ قبول عزت اے بی بی دے صدقے اللہ انہاں ذریعہ دا سلام نصیب کرے جنہاں ذریعہ دا احترام نبی کرے دے میں ہمیشہ بزرگو تڑپ نال دعا منگیے حسرت نال منگدا فقط اداداراں واسطے ہاں ممبر تے کھڑا اپنے واسطے کڑا کچھ نہیں منگیا جو میرے اللہ دا حکم ہے محسن رضا تو بیاں واسطے منگیا کر تینوں اپنے واسطے منگن دی لوڑ ہی نہ میرا دل اس ویلے رات دے تواڈے واسطے کچھ منگا جی میرا اللہ جنہ مومنہ دے بچے بے روزگار ایسے سونے روزگار عطا کریں جو کہیں دے محتاج نہ ہو کوئی مننے کوئی نہ مننے وڈا میں کہیں تو منواون نہیں آیا میں ٹھیکے دار ہی نہیں منواون دا البتہ اتنی اجازت میں دے ہو چاہ میں تواری دھرتی تے کھڑو کے اپنے عقیدے دا ثبوت دے سکا ثبوت میں کوئی لوک کے نہیں دے بنا روح زمین تے چیلنج نال اپنے عقیدے دا ثبوت پہ دینا بخشش دی زبانت دا حسین امام حسین دے صدقے اللہ تواڈے میرے مرحومین دے درجات بلند فرماوے خصوصاً اس خاندان دے جتنے بھی مرحومین ذکر پاک دا ثواب مالک انہاں دے روح پر فتور پہنچے اے میں خاکی بشر دوستو کیا دساں ہے کیا سیدا
Yeah.
امام حسین اجر دے وے علی حیدر دی مالک زبان کلام وچ اثر پا مزید بخت بلندوں ہوڑی بچھائی قبول ہوئے بھریا گھر مسلمانا محمد دی دھی دا چھیاں گھنٹے اچ اجاڑ چھوڑے ایک وین کراں چا برادر اکبر نو منبر دیواں چونکہ اس لیے کوئی اپنے نو نہیں روندا کوئی ایڈا نقصان ہوئے محمد دی دھی دا 1400 سال گزر گئے او ویکھو مٹی تے ودیاں روندیاں لالا ایڈی وڈی حویلی تے بندیاں دے 6 گھنٹے لگے 6 گھنٹے اچ وسدی رسدی حویلی اجڑ گئی بڑا دکھ لگدا ہے کدی کدی بڑا ارمان نہیں ہونا مصائب کوئی ناموری واسطے نہیں ہوندا یہ تو علی دیاں دھیاں دا درد ٹھیک ہے نا بابا کہے نو میری گل تے رون نہ آوے بے شک نہ روے منت کھڑا کرے نہ ایک واری کربلا لگاواں حسین مظلوم دی قبر تے ہاتھ رکھ کے ایو کچھ پوچھا جڑی سینے تے سمندی آئی یا کتھے دفنائی ہے الحمدللہ الحمدللہ اس ویلے رات دے اتنی ہائے کر چھوڑنی قبولیت یقیناً اللہ میرے برا دی جھولی بھر دے وے مزید اگے بھی ڈھیر سارا بخت ہے اس ذکر دا صدقہ اللہ اس ویڑے نو آباد رکھے دین دے اجازت ایک بہن کراں چاہے میرا دین میری دنیا میرا ران ماں حسین بسم اللہ کرم بابا بڑی روحانیت مجلس بھائی اللہ تیرا بھلا کرے انشاءاللہ اختر بھرا اتھے کھڑو کے مظلوم آکھے میرا آخری سلام تڑپیے بھیڑ بھائی ودا کہہ دیے حسین اتھے کھڑو کے سلام کرنا یا مینو پہلے دسیا میں ماں دی قبر نہ چھوڑا بی بی آدیے میری دھیاں رو دیا رہی میں چادر جا کے ڈور پئی میں آکھے کوئی آوے نہ آوے میں پھرا نال ہائے کرو ہائے کرو جڑے آئے بیٹھے الحمدللہ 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 تھوڑا بعد نے سوچا تھا کہ وہن کر لوا میں منبر تے کھڑا بھائی غلام باز محرم تو پہلے علی حیدر تے میں زواری تے گئے میں مظلوم کربلا دی زری تے ہاتھ ونج رکھے میں کہ پوچھنا آیا اے وکھرے وکھرے راہ کیوں بنائے نہیں غریب کربلا مینو آکھے محسن رضا میری قبر تے ڈھیر پیو آندے کلے نہیں آندے انہاں دے نال دھیاں آندیاں سیدہ دے میری حسرت میرے اکبر دی جاگیر اچ قیدی دھی نو راہ نہ پوچھنا سیدہ دے یا نگری آئی میری دھی راہ پوچھدی نہیں آئی مسلمان ایو دیا راہ دسیا الحمدللہ بھائی الحمدللہ اللہ بھلا کرے بس ختم بابا
میرے تیرا دی رات سوائی دعا تیرے حق وچ ہو گئی اللہ بابے دا سایہ سلامت رکھی بابا جی یقین نال کھڑا دا بھائی غلام باز تو لے کے آخری کھڑے آزادار تک تساں جتنے مجلے سے جائیو تساں شام غریب سنی ہے ڈٹھی نہیں اگر اجازت دیو تے اس ویلے رات تانوں لازم واسطے شام غریباں وکھاواں چا لالا تیری لڑتی ہاں دی کسے او سامنے بیٹھے ان پردادار ایتھوں سات اٹھ جوان اٹھی کھڑو ون آکھن اساں لٹے نے آئے ایک بئی دی کاٹ دا او لالے کے کئی آکسی میں ہتھاں دے دے ور لہارے دی کئی آکسی میں کلاں دے دے ور میری چادر دا خیال نکے نکے ہتھ بن کے آدی آئی میں شریف دی دھیا بی بی آدی آئی ماشاءاللہ بھائی ماشاءاللہ الحمدللہ کمال کمال امام حسین اجر دے وے شاءاللہ لالا حق بندا ہی چھوڑ دے ماں میں پہلے ہی آکھے دل وچ کچھ درد ہوندے جنہاں واسطے مسائب پڑیا ویندے میرے دل وچ اک درد ہے بابا مندری شاہ جی جدہ ہی گل دوراں دی ہووے گل کنا دی ہووے مینوں بند یاد آ ویندا اک پیو تے دھی دا پیار انوکھا تاریخ دسیں دی پئی اے او پیو دھی دے کان منہ چمدا او دھی انگل نو چمدی دل آکھی تے رو لے حسین دی دھی نو ہائے پیو دھی دے کان منہ چمدا او دھی انگلی چمدی ہائے بسم اللہ اچھا میں نوکری دے ماں میرا آدھی نوکری دے ماں ایک پیو تے دھی دا او پیار انوکھا تاریخ نسین دی پئی ہے او پیو دھی دے کان منہ بابا جی 1400 سال گزر گئے آج تائی ساریاں دھیاں مٹی تے بہ کے اس گل ودیاں رودیاں پیو وس پیا جگ تے او پار غربت نہ دھی دی ختم تھئی ہے او پیو زندگی وچ نہیں قید ہویا دھی رسیاں وچ سا حسین جیدہ مظلوم ہے آج تئی کڑیاں نہیں بائیاں دھی جی غریب ہے کبار چکے نہیں لہائیاں آدھی آئی میں نو کڑیاں نال دفنا اچھا بسم اللہ کرو اچھا میں نوکری دے ہوں اچھا میں نوکری دے ہوں پیو وہ سفیا جگتے ختم تھئی ہے او پیو زندگی وچ نہیں قید ہویا دھی رسیاں آدھی آئی مینوں کفن